السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد الحمد لله نحمده ونستعينه ونستغفره
ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما خلقت الجن والإنس إلا ليعبدون اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه واجب الاحترام سامعین حضرات، تمام قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین دی ذات ببرکات واسطے بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء حبیب خدا محبوب کبریاء آمینہ تلال
ساری کائنات کے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے دوستو، عزیز ساتھیو اور انتہائی واجب الاحترام پردہ نشین اسلامی روحانی ماں اور بہنوں، رب کائنات نے اس دنیا کے اندر انسان کو پیدا فرما کے بے شمار اپنیاں نعمتاں عطا فرما دیتیاں نے۔ انسان کو اتنیاں نعمتاں تو نوازیا ہے کہ انسان اپنے رب دیاں نعمتاں دی گنتی کرنی شروع کر دے تو شمار کر سکتا نہیں کر سکتا۔ اس ساریاں نعمتاں میرے رب نے عطا فرما کے اپنے بندیاں نو یہ حکم فرمایا کہ ساریاں نعمتاں تہاڈے واسطے اور انسان میں تینوں کلے نو پیدا کیتا ہے اپنی عبادت واسطے۔ ساریاں نعمتاں انسان واسطے اور انسان اپنے رب دی عبادت واسطے پیدا کیتا گیا ہے۔ انسان دی پیدائش کا تخلیق کا مقصد ہی اللہ دی عبادت ہے۔ اور عبادت انسان فرضی کرے یا نفلی کرے، عبادت دو طرح کی ہے، فرضی ہے اور نفلی ہے۔ فرضی کرے یا نفلی کرے، ہر عبادت نو کر کے بندہ رب ذوالجلال دی خوشنودی حاصل کر سکتا ہے، اللہ دی رضا نو حاصل کر سکتا ہے۔ ذرا اس بات پہ غور فرمانا، اللہ ذوالجلال والاکرام نے اپنے قرآن پاک اندر اپنے بندیاں دی تخلیق کا مقصد بیان فرما کے کس انداز میں انسان کو فرضی اور نفلی عبادت کے نام جوڑ دیتا ہے۔ ذرا غور فرمانا، اللہ ذوالجلال فرماتے نے، اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جی اپنی زبان نبوت وچ ارشاد فرماتے ہو، فرمایا وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونِ۔ اپنی عبادت واسطے پیدا کیتا ہے، تو دنیا دے اندر آیا ہے، اے دنیا دے کماں کاجاں واسطے نہیں آیا ہے، اے دنیا اندر کام کاج کرنا تیری ضرورت ہے، پر رب ذوالجلال نے تینوں اپنی عبادت واسطے پیدا کیتا ہے۔ اللہ
اللہ دی عبادت کریا کرو وے اللہ دی عبادت اندر اپنی زندگی نو گزارو وے اپنی زندگی اندر عبادت نو اپنی زندگی دا حصہ تے وتیرا بنا لو وے اپنی زندگی دی زینت بنا لو وے عبادت فرضی کرو گے یا نفلی کرو گے وے فائدے کتنے ملن گے وے میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے وے اپنی زبان نبوت وچ ارشاد فرمایا وے او زبان وچ آپ ارشاد فرما رہے نے وے یہ زبان دے بارے میں رب ذوالجلال نے خود فرمایا وے اللہ فرماندے نے وَالنَّجْمِ إِذَا مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ فرمایا میرا نبی اونی دیر تک اپنی زبان و حرکت ہی نہیں دیندے ہوئے جب تک اللہ دی طرفوں حکم تے آرڈر نہیں آ جانتا ہوئے اللہ دی طرفوں اجازت نہیں آ جاندیاں ہوئے اللہ دا حکم نہیں آ جاندا ہوئے اور کسی نے ساڑی پنجابی زبان اندر ترجمانی کی دیئے ہوئے آندہ دل نبی دے پیار کو نو راج دائی نہیں ہوئے سونا اے ہو جے جاگ وچ لب دائی نہیں وے دل نبی دے پیار کولو راج دائی نہیں وے سونا اے ہو جے جاگ وچ لب دائی نہیں وے سونے نبی دی زبان ساڑے واسطے قرآن ہوتے کہہ دیو سبحان اللہ سونے نبی دی زبان ساڑے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں دل نبی دے پیار کولو راجدا ہی نہیں سونا اے ہو جے جگ وچ لبدا ہی نہیں اے آمینہ دے لال علیہ السلام دی زبان نبوت میں حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ اس حدیث کو بیان کر دینے میں صحیح مسلم شریف دی روایت میں اللہ دے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا میں بندہ رب ذوالجلال کا قرب حاصل کرنا چاہتا ہے اگر بندہ چاہتا ہے میں اپنے رب دے قریب ہو جاواں میں اپنے رب دا قرب پا لواں رب دی قربت مینوں میسر آ جائے تے بندہ فرائض نوں صحیح معنی اندر ادا کرنا شروع کر دے فرائض دی ادائیگی صحیح معنی اندر کرنی شروع کر دے فرائض دی ادائیگی کیے رب ذوالجلال نے بندیاں تے نماز فرض کیجیے ایک دن اندر 5 نمازاں پڑھیا کرو سال بعد رمضان آ جائے 29 یا 30 روزیاں کا اہتمام کریا کرو رب ذوالجلال نے بندے تے فرض قرار دے دیتا ہے اگر مال زکات دے نصاب نو پہنچ گیا ہے رب ذوالجلال دے رستے اندر زکات ادا کرنی ہے اللہ نے توفیق تے استطاعت عطا فرما دیجیے اللہ دے کر بیت اللہ دا جا کے حج کرنا ہے اے فرائض دی ادائیگی کر کے بندہ اپنے رب دا قرب پا سکتا ہے تے ایمان نہ دسیا جے ہوش و حواس نال اس چیز دا فیصلہ کریا جے اگر بندہ اللہ دے قریب ہو جائے رب دے قرب نو پا لوے اللہ دی قربت بندے نو میسر آ جائے تے بندہ دنیا آخرت اندر ذلیل و رسوا ہو سکتا ہے نہیں ہو سکتا اس واسطے فرائض ادا کر کے رب دا بندہ قرب پا سکتا ہے تے آمینہ دے لال علیہ السلام فرماندے نے جے
جڑا بندہ میں نفلاں دا اہتمام کردا ہے نفلی عبادات دا اہتمام کردا ہے نفل ادا کرنے شروع کر دیندا ہے اے جناب سوموار دا روزہ رکھ لیندا ہے جمعرات دا روزہ رکھ لیندا ہے نفلی عبادات کا اہتمام کرتا ہے رات اٹھ کے نماز تہجد ادا کرتا ہے دن دی ابتدا تے نماز اشراق ادا کرتا ہے اے جناب رات کو اٹھ کے اللہ دے سامنے کھڑیا ہو جاتا ہے دن دے اجالے اندر چلتے ہیں پھرتے ہیں اللہ دی عبادت کو اپنا وتیرہ بنا لینا ہے صدقہ خیرات کرنے شروع کر دینا ہے اے نفلی عبادت کو اپنی زندگی دی زینت بنا لینا ہے جگہ دے پیر علیہ السلام نے فرمایا ہے جڑا بندہ نفلی عبادات کا اہتمام کرے گا اللہ کی محبت انہوں میسر آ جائے گی تے جس بندے نو رب ذوالجلال دی محبت مل گئی رب ذوالجلال اس بندے نال صرف آپ ہی پیار نہیں کرتے بلکہ رب ذوالجلال فرماندے نے جبریل جی رب جلیل جی آرڈر کیے فرمایا اس بندے نال میں بڑی محبت کرتا ہے اس بندے نال میں بڑا پیار کرتا ہے اے اللہ جی میرے واسطے آرڈر کیے رب ذوالجلال فرماندے نے تینوں ملائکہ دا سردار میں بنایا جبریل تو اس بندے نال پیار کریا کر جناب جبریل بھی اس بندے نال محبت شروع کر دیندے نے آقا علیہ السلام نے فرمایا صرف جناب جبریل ہی نہیں پیار کرتے بلکہ میرا رب فرماتا ہے جبریل سارے فرشتے اندر منادی کرتے ہو سارے فرشتیاں نو کہتے ہو اس بندے نال پیار کریا کرو اللہ دے سارے فرشتے میں اس بندے نال محبت شروع کر دیندے نے اس بندے نال پیار کرنا شروع کر دیندے نے صرف اللہ دے فرشتے ہی پیار نہیں کرتے بلکہ آقا علیہ السلام فرماتے ہیں اللہ زمین والے دے دل اندر ایدی محبت پا دیندے نے زمین تے بسن والے انسان اس بندے نال پیار کرتے نے یہ بیچارہ سفر کرتا ہے سواری کرتے ہویا ان دا واقف کوئی نہیں کوئی بندہ سیٹ تو اٹھ جاتا ہے حضرت ایتھے آ کے بیٹھ جاؤ بندہ جناب چلتا پھرتا دکان تے جانتا ہے لوگ ان نال محبت پیار کرتے نے عزت نال اندا نام لیندے نے عزت نال اینو بلندے نے اصل وجہ کی ہے اس بندے نے یہ نفلی عبادات اہتمام کر کے رب ذوالجلال دے کولوں عزت پا لئی اللہ دی محبت مل گئی تے جنوں اللہ پیار کرنا شروع کر دے جن نال اللہ محبت کرنی شروع کر دے رب کعبہ دی قسم قیامت والے دن رب ذوالجلال اس بندے نو جہنم دا بالن نہیں بنائیں گے اللہ دی محبت پان واسطے میں نفلی عبادات اہتمام کریا کرو میں یاد آئے اے فیصلہ بات دے نال ستیانہ بنگلہ یہ دے قریب ایک پینڈے اوتھوں دے رہنے والے مولانا باقر رحمت اللہ علیہ بہت بڑے بزرگ سن اللہ دے ولی ایک دن نماز ظہر پڑھ کے اپنے اج کر کے حد پھیلا لے اللہ دے سامنے دعا کرنی شروع کر دیتی تے آندے نے عرشوں والے ربا باقر تیرے تے ہر حال وچ راضی ہے اللہ اے تیرا بندہ تیرے تے ہر حال وچ راضی ہے امام باقر رحمت اللہ علیہ دعا کرتے جا رہے دعا کرتے جا رہے اے جناب دعا کرتے آوے ظہر تو عصر دا وقت ہو گیا عصر دی نماز ادا کرتے عصر دی نماز ادا کرنے تو بعد پھر دعا کرتے رہے اللہ میں تیرے تیرا زیاں اللہ میں تیرے تے خوشاں مغرب دا وقت ہو جاندا ہے مغرب دی نماز ادا کرنے تو بعد عشاء تک یہ دعا کرتے رہتے ہیں کوئی اللہ دا بندہ آیا آ کر کے کہنے لگا مولانا باقر رحمت اللہ علیہ جناب ظہر تو لے کے عشاء تک دعا کرتے رہ جے اللہ میں تیرے تیرا سیاں بندہ جدوں دعا کرتا ہے کوئی اولاد مانگتا ہے کوئی رزق مانگتا ہے کوئی بندہ دنیا اندر اپنی عزت وقار اللہ کلو طلب کرتا ہے کوئی آخرت کا سوال کرتا ہے کوئی جناب اللہ کلو جنت طلب کرتا ہے لیکن مولانا تسی میں اللہ کلو ایک کوئی دعا کر رہے جے اللہ میں تیرے تیرا سیاں یہ دی وجہ سبب کیے مولانا باقر رحمت اللہ علیہ فرمان دینے میں رب نو 100 مرتبہ
راضی ہاں میں اگر میرے رب نے مینوں ایک مرتبہ کہہ دیتا پاکر جان میں تیرے راضی ہاں میں تے پاکر دی دنیا آخر سمجھ جائے گی میں اس واسطے دوستوں میں اللہ دی محبت مان واسطے میں اللہ دا پیار پان واسطے میں اللہ دی عبادت نفلی عبادت اہتمام کرنا شروع کر دے ہو میں جن دے ذریعے اللہ ذوالجلال تو آنے نال پیار کرنا شروع کر دینے میں اور جس بندے نال میرے رب نے پیار پا لیا میں جن دے نال اللہ پیار کر دینے میں جن دے نال اللہ محبت کر دینے میں پھر انہاں دے بارے اللہ اعلان کی کر دینے رضی اللہ عنہم ورضوا عنہ میں انہاں تے راضی ہاں اے میرے تے راضی نے میں یہ دنیا تے چل دے پھر تے جنتی نے میں رحماء بینہم میں اللہ نے صفات بیان کر دینے میں اشداء علی الکفار رحماء بینہم میں تراہم رکعا سجدا میں یبتغون فضلا من اللہ میں ورضوانا میں پھر رب ذوالجلال انہاں دے کرن والے کم جڑے نے میں انہاں دیاں صفتاں میں انہاں دے اعمال کو اپنا قرآن بنا دیندے نے میں اس واسطے دوستو عبادت نو اپنی زندگی دا میں حصہ تے وطیرہ بنا لو میں جن دے ذریعے بندہ اللہ کا قرب بھی پا سکتا ہے تے رب دی محبت بھی پا سکتا ہے ایک عبادت دا صرف اے ہی فائدہ نہیں بلکہ عبادت دے بڑے فائدے نے عبادت دے بڑے فائدے نے ایک اور فائدہ عبادت دا میں نفلی کرو گے یا فرضی عبادت ہے تمام کرو گے میں اور فائدہ اللہ کی عطا فرمان گے میں کل قیامت دا دن ہوئے گا میں قیامت والے دن میں نفس و نفسی دا عالم ہوئے گا میں ہر بندہ پریشان ہے میں پسینے اندر ڈوبے ہیں میں ہر بندہ کوئی کسے نال کلام کرنے واسطے تیار نہیں میں کسے والا اک چوکے میں کرنے واسطے تیار نہیں میں تے قیامت نو رب ذوالجلال اپنی رحمت نال جنت عطا فرما کے اپنے نبی دا ہمسایہ بنا دیں گے جڑا اللہ دی عبادت اہتمام کرے گا میں جنت اندر نبی دا گوانڈی بن جائے گا میں نبی دا ہمسایہ بن جائے گا میں اور انہیں متعلق بھی دلیل پیش کرا میں اللہ ذوالجلال دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا میں ایک صحابی ہے جن کا نام حضرت کعب میں رضی اللہ تعالیٰ عنہ میں حضرت ربیع رضی اللہ تعالیٰ عنہ میں میرے پاک پیغمبر دیا خدمتہ کرنے والا میں میرے پیغمبر نال محبت کرنے والا میں اور محبت دا انداز کیے میں رات نو آقا علیہ السلام میں کولا جاندہ میں آپ واسطے اگر مسلح بچھا دینا میں کبھی آپ واسطے پانی لے کے آ جاندہ میں سونے وضو کرو میں کبھی آپ واسطے مسواک لے کے آ جاندہ میں اے سونے مسواک لے لو میں کبھی آپ دیاں جتیاں سدیاں کردہ میں آمینہ دے لال علیہ السلام ایک دن فرمان دینے میں اے میرے صحابی نبی میں میریاں بڑیاں خدمتاں کردہ میں میرا نال بڑا پیار کردہ میں آج اللہ کرو کوئی سوال کر میں تیری سفارش کرانگا اللہ تینو عطا فرما دینگے میں حضرت ربیع میں رضی اللہ تعالیٰ میں عرض کردے نے محبوب سونیا مینوں تواڈی محبت دنیا اندر مل گئی ہے میں کسے شہر دی ضرورت نہیں میں کسے شہر دی لوڑ نہیں میں سونیا تواڈا ساتھ مل گیا دنیا اندر میں مینوں دنیا دی کسے شہر دی ضرورت نہیں میں ساڈے جیسے کمزور ایمان والے نہیں سن میں کہ رب ذوالجلال دے پیغمبر دے کولوں سوال کرتے میں سونیا کاروبار اچھا چاہیے میں مکان اچھا چاہیے میں سواری اچھی چاہیے میں بیوی خوبصورت چاہیے میں بچے حسن و جمال دے پیکر چاہیے میں نہیں یہ کہنے لگا سونیا تو آٹی محبت مل گئی ہے میں اور
किसी शय की जरूरत नहीं में। आमिना दे लाल अलैहिस्सलाम फरमाते ने में नहीं नहीं मेरे सहाबी में अज अल्लाह को सवाल कर में मैं अपने रब को तेनू लैके दे देंगा में। वाह सोने नबिया तू ही कितनी मोहब्बत कर रहे हैं अपने यारा दे नाल। आपने 2 मरतबा में, तीसरी मरतबा आपने इरशाद फरमाया में ते हजरत रबी रजी अल्लाह ताला कहने लगे में सोने अगर रब को कुछ लैके देना जेवे ते जन्नत अंदर अपना गवांढी लै दे होवे, जन्नत अंदर अपनी हमसायगी लै दे होवे। अल्लाह दे पाक पैगंबर अलैहिस्सलाम फरमाते ने वे ए मेरे सहाबी में बहुत बड़ी चीज का सवाल कर ले आई में असी दे सवाल करते हैं या अल्लाह जन्नत अता कर दे वे या अल्लाह जन्नत दे दे में क्योंकि जन्नत दी बहार है, जन्नत दियां नेमतां में और जन्नत दा मंजर में ये ते जनाब जदों सी सुनने आवे साडा दिल तड़प जांदा है में जी करदा है मौत आ जाए ते जन्नत दाखिल हो जाइए में। ओ जन्नत जेड़ी में इतनी प्यारी है में कहने वाला आंदा ओ जन्नत जिदे विच हमेशा जवानी में, ओ जन्नत जिदे विच हमेशा जवानी में, ओ जन्नत जिदे विच मछली दी मेहमानी में, ओ जन्नत जिदे विच शराबे तहूरा में, ओ जन्नत जिदे विच कवारियां हूरा में, हूरा का दिया ने तस्वीरां कटियां मुसव्वर ऐसियां ने कोई कर सकदा ही नहीं तसव्वुर। ओ जन्नत में ओ जन्नत के बारे सवाल नहीं कीता में हजरत नबी आंदे ने सोनिया जन्नत नहीं चाहिए, जन्नत अंदर तुहाडा साथ चाहिए। आका फरमाते ने रबी यार सवाल बड़ा बड़ा कर दिता ही, बहुत बड़ी चीज मांग ली हो। हजरत रबी ब्याद आंदे ने सोने आपे के बार बार फरमाते सो मांग ले कर ले सवाल तेनू रब को लैके दे दिया ते सोने रब को जन्नत अंदर अपना गवांढ लै दिओ ते आप फरमाते ने रबी मैं तेरी रब अगे सिफारिश ते करांगा पर एक काम मैं तेनू दस देना ओ काम तू कर ले अल्लाह जन्नत अंदर तेनू मेरा गवांढी बना देंगे। हजरत रबी आंदे ने सोने अमल केड़ा है ते आका अलैहिस्सलाम फरमांदे ने वे ए रबी दुनिया की जिंदगी दे अंदर अल्लाह जुल जलाल दे सामने ज्यादा तो ज्यादा सजदे करया कर, कसरत नाल सजदे करया कर वे अल्लाह नू राजी करने वास्ते अल्लाह दे कदमां विच अपनी जमीन रख दिया कर वे अपने मत्थे नू टिका दिया कर वे तू सजदे ज्यादा करया कर। रब्बे जुल जलाल तेनू जन्नत अंदर मेरा हमसाया बना देंगे वे। इस वास्ते मेरे दोस्तों में अल्लाह जुल जलाल दे पैगंबर दी जिंदगी साडे वास्ते बेहतरीन आइडिया ले वे बेहतरीन नमूना है वे। आपने हजरत रबी नू फरमाया वे ज्यादा सजदे करया कर फाइन्नी अला वे बेकसरत सुजूद वे ज्यादा सजदे तू करया कर अल्लाह जन्नत अंदर मेरा हमसाया बना देंगे वे। इस वास्ते मेरे भाई में अल्लाह दी इबादत के जरिए में बंदा अल्लाह दे नबी दा जन्नत अंदर गवांढ हासिल कर सकता है वे। एक इबादत का ऐ फायदा वे जेड़े आंदे ने यार साडे कोल नमाज पढ़न दा वक्त नहीं वे इबादत करन दा वक्त नहीं वे सिर खुरकन दा टाइम नहीं वे मरन नू वेल नहीं नमाज कौन पढ़े वे। ए दोस्तों ए हदीस याद कर लवो वे अपने दोस्तों नू
में, अपने साथियों में, अपने बुजुर्गों, अपने महल्लेदारों में, या अपने घर अंदर जेड़ा बेनमाज है उन्होंने सुनाया करो में आमिना दे लाल अलैहिस्सलातु वस्सलाम दा जन्नत अंदर साथ जांदे जे ते रब्बे जुल जलाल नु कसरत नाल सजदे करया करो में। ए इबादत दा फायदा में आओ ना अगला एक और फायदा है में बंदा रब्बे जुल जलाल दी इबादत करेगा में रब्बे जुल जलाल और की फायदा अता फरमान के में जदों बंदा अल्लाह दी इबादत वास्ते अपने आप नु खास कर लेंदा है में ते ए दुनिया दे अंदर सब तो ज्यादा इंसान परेशान ने। परेशानी किस चीज की है? माल थोड़ा है, जरूरतां पूरियां नहीं होंदियां। आम बंदे को पूछ लवो उनका भी यही मसला है, हुकूमतां नूं सवाल कर लवो उन्हां दा मसला भी यही है कि जनाब मईशत का मसला है। कोरोना आया, कारोबार तबाह हो गए ने, मुतासर होए ने लोग पूरी दुनिया अंदर ते ईमानदारां नूं मोमिनां नूं रब्बे जुल जलाल ने बड़ा शानदार पैकेज अता फरमाया है। अल्लाह फरमाते ने ईमान वाले हो मेरी इबादत कसरत नाल तुसी करो तुहाडे माशी मसले मैं हल कर देंगा, माशी मसले मैं हल कर देंगा। ते जे तुसी मेरी इबादत तो मुंह फेर लिया फिर समझ लवो फिर तुहाडी मईशत नूं तंग कर देंगा, तुहाडे पैसे नूं जंग ला देंगा, तुहाडी दौलत नूं मुका देंगा। आओ कुरान पे गौर करो, अल्लाह जुल जलाल फरमाते ने वा मन आरज़ा अन ज़िक्री फ़इन्न लहू मईशतन ज़ंका व नहशुरुहु यौमल क़ियामति अमा क़ाल रब्बि लिमा हशरतनी अमा वक़द कुन्तु बसीरा। फरमाया अगर तुसी साडी इबादतों में मुंह फेर लवोगे वे, अगर तुसी साडी इबादत तो दूर निकल जाओगे वे, अगर तुसी साडा जिक्र नहीं करोगे अल्लाह दी इबादत तो निराज कर लवोगे वे वा मन आरज़ा अन ज़िक्री वे फ़इन्न लहू मईशतन ज़ंका। रब्बे जुल जलाल तुहाडी मईशत नूं जंग ला देणगे वे, तुहाडी मईशत नूं जंग लग जाएगा वे, हर बंदा रोंदा फिरेगा वे, हुकूमतां रोंदियां फिरनगियां वे। घर अंदर असीं आने जनाब 10 कमान वाले ते 7 खान वाले वे, पूरी नहीं पैंदी वे। रब्बे जुल जलाल फरमांदे ने मैं जंग ला दिता है बंदे मेरे कोलों दूरियां इख्तियार कर लईआं वे, मेरे कोलों दूर हो गया वे ते जदों मेरे कोलों दूर हो जाएगा मैं ते फिर समझ ले तेरी मईशत नूं असीं दुनिया अंदर तंग कर दिता है। फरमाया दुनिया अंदर मईशत नूं तंग कर देंगे वे फ़इन्न लहू मईशतन ज़ंका व नहशुरुहु यौमल क़ियामति अमा। फरमाया जदों मैं क़यामत वाले दिन उठाया जाएगा मैं कब्रां दे विचों तुहानू उठाया जाएगा मैं ते फिर तुहानू अखां तो नजर नहीं आएगा मैं। जदों कब्रां चों उठाया जाएगा अन्नियां कर दिता जाएगा मैं, बंदे दी अखां तो बंदे नू रास्ता भी नजर नहीं आएगा मैं ते अपने रब नू कहेगा मैं अर्श वाले या रब्बा मैं दुनिया अंदर मैं अपनी अखां नाल तेरियां नेमतां वेखिया करदा सां मैं ते अज मैनू तेरियां नेमतां नजर नहीं आ रही मैं ते रब्बे जुल जलाल फरमान गए वे इंसान दुनिया अंदर तू मेरी इबादतों मुंह फेर लिया अज असी तेरियां अखां दी पनाही छीन लईए। असी अपनी जिंदगी का एहतसाब कर लीए, अपनी जिंदगी का एहतसाब कर लीए। वैसे असी आने सारे ही मर जाना है, किसी ने नहीं रहना। ईमान है, यकीन है, तवक्कुल है, लेकिन है घड़ी दी घड़ी। इन्ना की यकीन है कि असी जुबान चो गल करके भुल जाने हैं। जिवें असी दुनियादारी अंदर करते हैं ना, केड़ी गल
وہ کدوں کیتی سی مینوں تے یاد ہی نہیں. یہ ساری حالت بن گئی ہے موت کے حوالے نال. تے اللہ ذوالجلال فرماتے نے میری عبادت تو منہ پھیرو گے تے رب ذوالجلال تواڈے تے اپنی زحمت رحمت نہیں زحمت نازل کر کے تانوں اکھاں تو قیامت والے دن انیا کر کے اٹھان گے. اللہ میں تانوں سارے نوں محفوظ رکھے. اللہ سانوں اپنا عبادت گزار بنا دے. اور عبادت ان کا فائدہ کتنا ہے؟ اللہ ذوالجلال فرماتے ہیں عبادت دے ذریعے بندہ اپنے گناہاں دی معافی اللہ کولوں لے سکدا ہے. اللہ دے کولوں اپنے گناہاں دی معافی طلب کر سکدا ہے. اللہ ذوالجلال دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول ایک صحابی آیا ہے. آ کے عرض کرتا ہے اللہ دے پاک پیغمبر جی میں میرے کلو غلطی ہو گئی ہے, میرے کلو گناہ ہو گیا, میرے تے حد نافذ کرتے ہوئے آپ نے ایدی گلوں سنی ہم سنی کر دیتا ہے. آپ نے کوئی جواب نہیں دیتا ہے. دوسری مرتبہ کہنے لگا سونیا میرے کلو غلطی ہو گئی ہے, میرے تے حد نافذ کرتے ہوئے. آپ نے پھر گل وال توجہ نہ دیتی ہے. تیسری مرتبہ کہنے لگا آپ خاموش رہنے میں تھوڑا جہا وقت گزرے آوے آسمان تو جبریل آ جاندے نے آگے جناب جبریل کہنے لگے اللہ دے پیغمبر جی میں تواڈے تے قرآن لے کے آیا ہے تے قرآن دی آیت کے لیے فرمایا اقیم الصلاۃ طرفی النہار وزلفا من اللیل ان الحسنات یذہبن السیئات ذالک ذکری للذاکرین. فرمایا سونے انہاں لوگاں نوں دس دیو اپنی امت نوں پیغام دے دیو اور انہاں لوگاں نوں دس دیو جڑے آندے نے ساڈے کولوں غلطی ہو گئی ہے. فرمایا اقیم الصلاۃ طرفی النہار وزلفا من اللیل. دن دے اجالے اندر تے رات دی تاریکی اندر اٹھ کے نماز پڑھیا کرو اللہ دی عبادت کریا کرو. رب ذوالجلال اس عبادت دی وجہ تو تواڈے گناہاں نوں معاف کر دین گے, تواڈے گناہاں دی معافی ہو جائے گی. آمینہ دے لال علیہ السلام نے فرمایا ایک نماز تو دوجی نماز دا درمیانی جڑا وقت ہے بندہ جدوں نماز ادا کرتا ہے اللہ ان دے گناہاں نوں معاف کر دیندے نے. ایک جمعے تو لے کے دوسرا جمعہ میں پڑھنے تک جدوں بندہ ادا کر لیندا ہے اللہ 8 دنوں دے گناہاں نوں معاف کر دیندے نے. بندہ جدوں سال بعد رمضان دے روزے رکھدا ہے رب ذوالجلال سال دے بعد رمضان دے روزے رکھن دی وجہ تو بندے دے پچھلے سال دے گناہاں نوں معاف کر دیندے نے. ایک عمرہ کردا ہے دوسرے عمرے دا گناہاں دا کفارہ بن جاندا ہے. اس واسطے میرے بھائی اپنے گناہاں دی معافی چاہندے جے رب ذوالجلال دے کلوں اپنے گناہاں دی معافی طلب کرنا چاہندے جے پھر رب ذوالجلال دی عبادت نوں اپنی زندگی دا حصہ بنا لو. اور کیسی بات ہے اور بڑے دکھ والی بات ہے کہ اگر اسی عبادت گزار بندے لبن لگ پئیے عبادت گزار انبار نہیں لگن گے گنے چنے بھائی سانوں ملن گے جڑے صرف اللہ دی عبادت خاص نماز ہی مکمل ادا کرتے ہو. اگر نہ ساڈے اندر انیاں سستیاں عبادت کے حوالے نال انیاں سستیاں اینی کالی اللہ سانوں معاف کر دے. گھراں دے گھر بے نماز اور گھراں دے گھر اور جناب اینو پوچھ لو وہ آندا میری دادی جناب تہجد گزار سی, میرے ابا جی بڑیاں نمازاں پڑھدے سی, میرے جناب دادا جان فلاں نے کی کردے سی, تو کی کردا ہے؟ میرا ریکارڈ ہے سال بعد عید کدی نہیں چھڈی, ویسے نماز پڑھتا نہیں پر سال بعد کدی عید نہیں چھڈی. ہے کون ہے؟ مسلمان ہے, ایماندار ہے. اور یار اللہ دے کولو اپنے گناہاں دی معافی چاہندے ہو تے اپنے قرب و جوار دے رہن والے لوگاں نوں
عبادت واسطے اللہ دی عبادت واسطے تیار کرو اپنی اولاد نو اپنے گھر والے نو جن دے ذریعے اللہ گناہاں نو معاف کر دیندے نے اللہ ذوالجلال سانو اے توفیق عطا فرما دین کہ اسی آپ بھی عبادت گزار بن جائیے اپنے گھر والیاں نو بھی بنا دیں آمینہ بلال علیہ السلام نے فرمایا عبادت ایک اور فائدہ ہے اللہ ذوالجلال والاکرام فرماندے نے جدو بندہ اللہ دی عبادت نو خاص کر لیندہ ہے تے ایسی لوگاں کو جانے حضرت صاحب میرے واسطے دعا کرتے ہوئے مولانا میرے واسطے دعا کرتے ہوئے اللہ منو معاف کر دین اللہ میرے تے اپنی رحمتہ دے نزول فرما دین آقا علیہ السلام فرماتے نے بندہ عبادت اللہ دی کر کے اللہ دا عبادت گزار بندہ کر کے نفلی تے فرضی عبادت دے تمام کر کے بندہ اللہ دے فرشتیاں دیاں دعاواں لے سکتا ہے کہ اللہ دے فرشتیاں دیاں دعاواں ملن گیاں اے نماز جمعہ ادا کرنا ہے نماز جمعہ ادا کرنے تو بعد جیڑا بندہ اپنی جگہ تے بیٹھا رہے گا ذکر اذکار کرے گا نماز پڑھ کے بیٹھ جاتا ہے باوضو اپنی جگہ تے بیٹھا رہتا ہے اپنی زبان وچوں سبحان اللہ الحمدللہ اللہ اکبر لا الہ الا اللہ کوئی تسبیح نہیں پڑھتا کوئی تسبیح نہیں پڑھتا میں اپنی جگہ تے خاموشی نال بیٹھا رہتا ہے اللہ ذوالجلال اس بندے تے فرشتیاں دا نزول فرما دیندے نے تے فرشتہ کے آتا ہے اللہم اغفر لہو یا اللہ اے بندے نے عبادت تیری کر کے فارغ ہو کے بیٹھ گیا میں دعا کرتا ہے یا اللہ انہوں معاف کر دے اللہم اغفر لہو یا اللہ انہوں معاف کر دے یا اللہ انہوں تے رحمتہ دے نزول فرما دے رب دے فرشتے اس بندے واسطے دعاواں کر دینے اللہ دے فرشتے اس بندے واسطے دعاواں تے التجاواں میں اپنے رب کنوں کر دینے میں تیرا بندہ عبادت کر کے اپنی جگہ تے بیٹھا رہندا ہے اور اسی طرح آمینہ دلال علیہ السلام نے فرمایا ہے تیرا بندہ اللہ دی عبادت کرتا ہے اللہ دی عبادت کر کے رب ذوالجلال کلو جنت اندر درجے لے لوے گا اپنے طرح جاتی بلندی حاصل کرے گا طرح جاتی بلندی پا لے گا جنت دے کتنے درجے نے آقا علیہ السلام نے فرمایا رب ذوالجلال نے جنت دا 100 درجہ بنایا کتنا 100 درجہ پہلا درجہ آقا فرماتے نے سارے دا سارا میرے رب نے چاندی دا تیار کیتا ہے دوسرا درجہ دوسرا پورشن دوسری منزل جنت تھی آقا فرماتے نے اللہ نے سونے کی تیار کی ہے جاؤ ذرا بازار اندر سونے کا ریٹ پوچھ کے دیکھو کرنا تو تمہیں نکل جائے گا نہیں اتنا مہنگا سونا اللہ فرماتے نے میرا عبادت گزار بن میں تیرے درجات کو بلند کر دیا گا تے جیڑی جنت ہے انہاں نے 100 درجہ بنایا ہے پہلا درجہ سارا چاندی دا دوجا سونے دا سارے دا سارا ایک پورشن سونے دا تیار کیتا ہے آقا علیہ السلام فرماتے نے تیسرا درجہ میرے رب نے دنیا در سب تو قیمتی ہیرے تے جواہرات نے اللہ نے اس جنت نو ہیرے جواہرات نال تیار کیتا اے 3 درجے تے چوتھے دے متعلق صحابہ نے سونے چوتھے دے بارے بھی دسو پنجویں چھٹویں ستویں آٹھویں دے بارے متعلق بھی دسو آقا فرماتے نے اے 3 درجے دے متعلق تسی سن کے گمان کرو تے باقی جڑے 97 نے اے میرا رب بھی جانتا ہے کتنے سونے نے کتنے اعلیٰ نے کتنے خوبصورت نے اے دنیا کی کسی آنکھ نے ایسی خوبصورتی نہیں دیکھی حتیٰ کہ آپ فرماتے ہیں دنیا کی کسی عقل نے کسی دماغ نے اس خوبصورتی کا تصور نہیں کیتا اللہ نے ایک جنت اندر درجات بندے دے بلند کرنے نے اپنی عبادت دے ذریعے جس عبادت دے متعلق اسی آتے رہنے ہیں سر خود کرنو ٹائم نہیں اور یار آؤ اللہ دے نال اپنا تعلق جوڑ لو
آمینہ دے لال علیہ السلام فرماتے نے اللہ ذوالجلال والاکرام بندے دے جنت اندر درجات کو بلند کر دیں گے اے جناب انڈیا منزلہ اچھیاں کر دیں گے جنت اندر اے بندہ اچھا ہوندہ جائے گا رب دی جنت اندر آلہ بندہ جائے گا اللہ دی عبادت کر کے اللہ دا عبادت گزار بندہ بن کے نفلی تے فرائض ادا کر کے بندہ اللہ ذوالجلال دی جنت رو پا سکے گا اور آمینہ دے لال علیہ السلام نے فرمایا اگر شیطان کو بچنا چاہتے جے عبادت کرنا واسطے شیطان کو بچنا چاہتے جے کہ شیطان دے تواڈے درمیان اگر مورچہ بندی میں دفاع قائم کر دی جائے آقا علیہ السلام نے فرمایا لوگوں مشقت نال وضو کریا کرو مشقت نال وضو کرنا کیے سردی دا موسم میں پانی ٹھنڈا ہے بندہ ہر نماز تو پہلے بعد وضو ہونے واسطے بڑا اہتمام کرتا ہے بڑے اچھے انداز نال وضو ادا کرتا ہے آقا فرماتے ہیں جڑا بندہ مشقت نال وضو کرتا ہے اور اپنے قدم اللہ دیا مسجد کی طرف اٹھاندا ہے ہر قدم اندا اٹھدا ہے اللہ دے گھر دی طرف جاندا ہے اندا ہر قدم اٹھ کے جاندا ہے اللہ دے گھر دی طرف جاندا ہے اور تیسرا آپ فرماتے ہیں اے بندہ ایک نماز تو بعد دوسری نماز دا انتظار کرنے والا ایک نماز تو بعد دوسری نماز دا انتظار کرنے والا اے بندہ جڑا تین عمل کر رہا ہے رب ذوالجلال نے اندے تے شیطان دے درمیان دفاع بنا دیتی ہے شیطان دا حملہ اس بندے تے نہیں ہو سکتا اسی وضو تے کرتے ہیں پر اہتمام نہ کریا کرو اچھے انداز نہ کریا کرو جلد بازی نہ کریا کرو اے ساڈے بھائی وضو کرتے نے انج لگدا ہے کہ جناب اجے ٹوٹی کھولی ہے جب وضو کر کے اٹھ پہلے یار ایک ایسا عمل ہے جس عمل دی وجہ تو بندہ شیطان دے حملیاں کو بچ سکتا ہے آمینہ دے لال علیہ السلام نے فرمایا دوسرا عمل کی ہے اپنے قدموں اللہ دے گھر دی طرف بڑھانا اللہ دے گھر دی طرف اٹھانا اذان ہو جائے اذان شروع ہو جائے کہ ساری دلوں کی کیفیت کی ہوتی ہے سارے دلوں سے خوشی راحت اطمینان یہ پیدا ہوتا ہے یا سارے دلوں کے اندر بڑی بوجھ بن جاتا ہے اسی آپ فیصلہ کر لئیے اللہ دے پاک پیغمبر علیہ السلام جب بے چین ہوندے آپ پریشان ہوندے آپ حضرت بلال رضی اللہ تعالی عنہ حکم دیندے بلال آؤ اذان پڑھو نماز پڑھئے آقا علیہ السلام اللہ دی عبادت اندر اپنے آپ کو مصروف رکھ دے کہ یار جب اذان ہو جائے سارے دل اندر خوشی اطمینان راحت اور اذان تو بعد ایک عبادت ہے یہ کریا کرو بڑا اجر و ثواب ہے بلکہ شاید یہ حدیث سن کے اور یہ حدیث پڑھ کے سمجھ آتی ہے کہ جنہ اجر رب ذوالجلال نے اس حدیث کا رکھا ہے شاید کسے آپ نے فرمان دا اور عمل دا یہ فضیلت آپ نے بیان فرمائی ہوئے گی آقا علیہ السلام فرماتے ہیں جب مؤذن اذان پڑھے اذان مکمل ہو جائے اذان کا جواب دیا کرو اذان مکمل ہو جائے میرے تے درود پڑھیا کرو تے درود پڑھنے تو بعد اللہ دے کو دعا کریا کرو اللہم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آت محمدا الوسيلة والفضيلة وبعثه مقاما محمودا الذي وعدته وارزقنا شفاعته يوم القيامة والے الفاظ نہیں ہے حدیث اندر نلذی وعدته اتھو تک آپ نے فرمایا جنہیں یہ دعا پڑھی قیامت والے دن میرے تے فرض ہے میں اس بندے دی رب دے ہاں سفارش کرائیں گا اللہ کے نبی شفاعت کریں گے اس بندے دی یا اللہ اس بندے نو معاف کر دے یا اللہ اس بندے نو معاف کر دے تو میرے محترم بھائیو اذان ہو گئے خوشی نال اللہ دے گھر دی طرف اٹھ کے آیا کرو تے آمینہ دے لال علیہ السلام فرماندے نے
ایک نماز تو بعد دوجی نماز دا انتظار کرنا وے جدو نماز ادا کر لیندے جے وے تے اپنے دل اندر اے بات اپنے دل اندر اے چیز پیدا کر لو وے دل اندر انتظار شروع کر دیا کرو وے یا ظہر دی نماز 1 بجے ادا کیتی ہے وے اصل 4 بجے ہوئے گی وے 4 کدوں آن گے تے نماز ادا کران گے وے اس واسطے میرے بھائی وے اس عمل دے ذریعے وے بندہ رب ذوالجلال دا وے رب ذوالجلال دے کولوں وے محبت بھی پا لوے گا وے اللہ دا قرب بھی حاصل کر لوے گا وے اللہ دے پیغمبر دی شفاعت بھی مل جائے گی وے شیطانی حملے کلوں بھی بچ جائے گا وے اس واسطے میرے بھائی وے اپنی زندگی نو عبادت واسطے خاص کر لو وے اگر اسی اللہ دی عبادت تو منہ پھیر لیا تے قیامت نو اللہ نے ساڑھے تو چہرہ پھیر لیا ایمان نہ دسو اللہ نے چہرہ پھیر لیا تے ساڑھی کی حالت ہوئے گی اور پھر ایک مسئلہ ساڑھے اندر یہ بہت بڑا ہے اللہ تعالیٰ نے قرآن پاک اندر فرمایا یا ایوہ الذین آمنوا قوا انفسکم و اہلیکم نارا اے ایمان والے ہو اپنے آپ نو بھی تے اپنے اہل و عیال نو اپنے بیوی بچیاں نو تے جدو کوئی بھی خیر دے کام دی نیکی دی عبادت دی بات آئے تو اسی کہہ دینے بڑا مولانا سمجھایا انہوں اپنے پتر نو بڑی نصیحت کی تھی ہے بڑا سمجھایا ہے گل نہیں مانتا آنکھیں نہیں لگتا کھائے خسمہ دا سیر انہیں اپنی قبریں پہنا ہے میں اپنی قبریں پہنا ہے اللہ فرماتے نے ایمان والے بندے دی خوبی کی ہے وہ اپنا بھی تے اپنے اہل و عیال دا بھی سوچدا ہے اپنے بیوی بچیاں دا بھی سوچدا ہے اپنے گھر والیاں دا سوچدا ہے تے جے اسی نماز پڑھن واسطے آ جانے ہاں جمعہ پڑھن آ جانے ہاں عبادت واسطے اپنے آپ کو خاص کر لینے ہیں روزے دا اہتمام کرتے ہیں صدقہ خیرات دا اہتمام کرتے ہیں زکات دینے ہیں تو کیا سانو اپنی اولاد کو اس بات پہ تیار نہیں کرنا چاہیے اپنی اولاد کو بھی تیار کرو انہوں نصیحت کرتے رہو دیکھو اللہ دے نبی یعقوب علیہ السلام قریب المرگ نے دنیا چھڑ کے جا رہے ہیں تے اپنی اولاد کی کتنی فکر ہے اگر میرے پترو میں دنیا چھڑ کے جا رہے ہیں میرے مرنے تو بعد میں نے دسو تسی کندی عبادت کرو گے کتنا عقیدے کا فکر ہے اپنی اولاد کا اسی آنے کھائے خسمہ کا سیر بڑا سمجھا رہے ہیں نہیں مانتا نہ مانے دنیا کے اندر اسی اپنی اولاد کو سٹیبل کرنے واسطے بڑی محنت بڑی کوشش آخری سما تک اسی اپنی اولاد دی جان نہیں چھڑتے لیکن دین دا 2-4 مرتبہ نصیحت کر کے اسی آنے بس کافی ہے اس واسطے بھائیو اے ساری نعمتاں عبادت کے سارے فائدے صرف اسی کلے نہیں اپنی اولاد نو اپنے گھر والوں نو اپنے رشتہ داراں نو اپنے دوستاں نو اپنے ساتھیاں نو سارے نو سمجھائیے تاکہ ساڈے قرب و جوار تے رہن والے ساڈے محلے دار ساڈے گھر والے اللہ سارے نو اپنی رحمت دے نال معاف کر کے قیامت والے دن جنت دا حقدار بنا دیں گے ہمیشہ والی زندگی آرام اطمینان راحت سکون والی زندگی ہوئے گی اللہ دی جنت اندر جاواں گے آسانی نال زندگی گزاراں گے اور ایک بات یاد رکھو جدو اسی جنت دی پہاڑ سونے ہاں اللہ دیا نعمتاں دے تذکرے سونے ہاں تے پھر اسی کہنے یا اللہ سانو جلدی جلدی جنت دے دویں اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اللہ کو جنت نہیں جنت الفردوس منگیا کرو حدیث قدسی ہے رب ذوالجلال خود بیان فرماتے ہیں کہ جدو بندہ 3 مرتبہ اپنی زبان چواندا ہے اللہم انی نسألک الجنت الفردوس اللہم انا نسألک الجنت الفردوس اللہم انا نسألک الجنت الفردوس یا اللہ میں جنت الفردوس عطا کر دے یا اللہ سانو سارے جنت الفردوس دا حقدار بنا دے یا اللہ جنت الفردوس دا مالک بنا دے تو رب ذوالجلال فرماندے نے اسی جنت نو زبان دے دینے تے جنت آندی ہے یا اللہ اے تیرا بندہ تیرے کلو دعا کر رہا ہے التجا کر رہا ہے یا اللہ انہوں میرے اندر داخل فرما دے
جنت الفردوس سفارش کر دیے. یار کتنے تسی خوش نصیب لوگ ہو, کتنے عظیم لوگ ہو, تو آنے واسطے جنت دعا کر دیے, سفارش کر دیے. لیکن او بندہ جڑا پھر بھی اللہ کو سوال نہیں کرتا, وہ بد نصیب نہیں کہ کون ہے, اسی آپ فیصلہ کر لیجئے. اللہ میں تو سارے سن سنا کے عمل دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.